کہ ساڈے اتے سب تو پہلا حق تو ہے اللہ پاک جل شانہ دا. قرآن پاک وچ موجود ہے ما خلقت الجن والانس الا لیعبدونی. سورہ الزاریات جڑی کہ 26ویں پارے جو شروع ہو رہی ہے 27ویں پارے جو مکمل ہو رہی ہے، واضح اللہ پاک دا فرمان گرامی ہے کہ میں خالق کریم نے تمام جنوں اور انساناں نوں اپنی عبادت، اپنی بارگاہ، اپنے قرب واسطے پیدا فرمایا ہے. سورہ انعام دے وچ اللہ پاک دا ارشاد گرامی آیت نمبر 161 دے وچ کل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین. اے میرے پیارے محبوب علیہ السلام آپ فرما رہے ہو ان صلاتی بے شک میری نماز اور جتنی میری بدنی و جسمانی عبادات ہیں، و نسکی بے شک میری جتنی قربانیاں اور مالی عبادات ہیں، وَمَحْيَايَ وَمَمَاتِي اور میری زندگی، میری موت، جینا مرنا للہ رب العالمین، یہ تمام چیزاں اللہ رب العالمین دی رضا اور قرب واسطے. قرآن پاک وچ والذین آمنوا اشد حبا للہ، ایمان والیاں دی سب تو زیادہ شدید محبت خالق کریم اللہ پاک دی بارگاہ اقدس دے نال ہویا کرتی ہے. تا ساڈے تے سب تو پہلا حق ہے اور سب تو بڑا حق ہے تو ساڈے خالق کریم اللہ پاک جل شانہ دا اور عالم خلق وچ ساڈے تے سب تو بڑا حق ہے. تو قرآن نے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم، وہ محبوب کریم علیہ السلام دی بارگاہ دا حق ہے جنہاں نے سانو اللہ پاک دی معرفت عطا فرمائی ہے، اللہ پاک دے بارے چ علم عطا فرمایا ہے، شعور آگہی عطا فرمائی ہے. اور وقت محبوب علیہ السلام دے نال نسبت رکھن والی چیزاں آپ دی ازواج مطہرات جو آپ دی عزت و غیرت انہاں کریم ہستیاں دا ساڈے تے حق ہے. محبوب دا حق جس آیت وچ بیان فرمایا ہے 21ویں پارے سورہ احزاب دی آیت نمبر 6 دے وچ اگو الفاظ کیا ہیں؟ النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. کوئی مومن اپنی جان دے اتنا مالک اور حقدار نہیں جتنا اس دی جان دے مالک اور حقدار میرے نبی علیہ السلام ہیں. وازواجہ امہاتہم اور محبوب علیہ السلام دی تمام ازواج مطہرات قیامت تک آمن والے اہل ایمان دیاں ماواں ہن پیاں. و جس نو جتنی محبوب نال نسبت ہے محبوب علیہ السلام دی حرم محترم، آپ دی اولاد امجاد، اہل بیت اطہار. اہل بیت اطہار دیاں تین قسماں، اہل بیت سکونت وہ حضرات امہات المومنین رضی اللہ تعالیٰ عنہ اجمعین. اہل بیت ولادت وہ محبوب کریم علیہ السلام دی پیاری اولاد امجاد. اور اس دور دے وچ حضور سیدۃ نساء العالمین، حضور سیدہ خاتون جنت سلام اللہ تعالی علیہا دی جتنی اولاد امجاد، حسنی سادات، حسینی سادات، دعا فرماؤ اللہ تعالی حسنی و حسینی سادات دے مبارک قدمہ دے تلویاں دی برکات ابد الآباد تک اسا سب دے شامل حال رکھے. محبوب کریم علیہ السلام دے تیسرے اہل بیت اطہار اہل بیت نسب کہ محبوب علیہ السلام دے ڈاڈا جان حضور سیدنا عبد المطلب دی اولاد دے وچوں جتنے اہل ایمان محبوب دے چچن سیدنا عباس، سیدنا حمزہ، تو محبوب کریم علیہ السلام دے تمام اہل ایمان چچا جان اور انہاں دی جتنی قیامت تک اولاد ہے یہ تمام بنی ہاشم اہل ایمان اے اہل بیت نسب دے بھی شامل ہیں. پہ ساری جملہ کتاباں دے وچ اہل بیت سکونت، اہل بیت ولادت، اہل بیت نسب اور انہاں تمام اہل بیت اطہار دے اساں امتیاں دے حقوق ہیں. تو محبوب اور آپ دے حرم محترم اور آپ دی اہل بیت اطہار دا حق اور وقت انہاں ہستیاں دا حق ہے جنہاں نو محبوب دی شاگردی اور اپنی جانا مال سب کچھ محبوب دے تے قربان کرن دا اور محبوب دا دیدار حالت ایمان پاون دا شرف وہ تمام پیارے صحابہ کرام رضوان اللہ تعالی اجمعین جنہاں دے متعلق جامع ترمذی دوسری جلد سوا 212 کتاب المناقب دی صحیح و سند حدیث مبارکہ اور بڑی کتابہ چی حدیث موجود ہے کہ محبوب علیہ السلام نے فرمایا کہ میرے پیارے صحابہ کرام دے متعلق ارشاد فرمایا کہ من یحبہم فبحبی یحبہم، جڑا میرے صحابہ کرام نال محبت کرتا ہے وہ میری محبت دی وجہ تو محبت کرتا ہے. اور من ابغضہم فببغضی ابغضہم، جڑا میرے کسے بھی پیارے صحابی رضی اللہ تعالی بغض دوری دا خدا نہ خواستہ شکار ہے تو فرمایا در حقیقت تساں اگر تحقیق کرسو تو تواڈے تے عیاں ہوئے سی کہ اس دے دل دے وچ اصل دے وچ میرا بغض آئی، میں اللہ دے محبوب دا بغض آئی، لیکن مسلم معاشرے دے وچ راندے ہوئے میرے نال براہ راست علی اعلان وہ بغض دا اظہار نہیں کر سکدا ورنہ مسلمان اس نو پکڑ گنسن. لہذا جڑا میرا بغض دے دل وچ ہے نا وہ میرے صحابہ کرام نو نشانہ بنا کے اس بغض نو ظاہر کرتا ہے. تو من احبہم فبحبی احبہم ومن ابغضہم
فَبِبُغْضِي أَبْغَضَهُم میں جامع ترمذی دے الفاظ ہیں، مستدرک امام حاکم امام ذہبی فرمان دیں کہ حدیث بالکل صحیح ہے، امام احمد بن حنبل دی مسند چ حدیث صحیح اسناد دے نال ہے۔ اس حدیث تے محبوب دا فرمان ہے، کوئی شک نہیں کہ محبوب نے فرمایا 1,14,000 تو لے کے 1,40,000 جتنی بھی پیارے صحابہ کرام ہیں، جڑا انہاں نال محبت کردا ہے در حقیقت میں اللہ دے محبوب نال محبت ہے، جڑی میری صحابہ کرام دی محبت دی صورت ظاہر ہو رہی ہے۔ اور جڑا انہاں نال بغض رکھے، انہاں تو دوری دا شکار ہوئے، حقیقت وچ میرا بغض دی وجہ تو انہاں تو دوری دا شکار ہو رہے، تو میرا بغض دے دل دے وچ اور نشانہ انہاں ہستیاں نو بنا